چنے بت نوں رول کے ڈٹھا ہے، طوطے وانگوں بول کے ڈٹھا ہے۔ بڑی مہربانی۔ چنے بت نوں رول کے ڈٹھا ہے، طوطے وانگوں بول کے ڈٹھا ہے۔ میرا مڑ وی نہیں بنیا، او پھلاں نال وی تول کے ڈٹھا ہے۔ بڑی مہربانی۔ ہن میں اگلے مہمان شاعر نوں حاضر دعوت دیساں، سٹیج تے تشریف لایا ہوئے میرے بہت ہی پیارے بھائی ملک اسامہ کاتب صاحب۔ جملہ استاد شعراء، تمام دوستاں نوں السلام علیکم۔ تمام شعراء کرام اور اپنے وڈے بھائی مہر فضیل نجم لدھیانہ صاحب توں اجازت لیندے ہویاں استاد طیب صاحب دے ایک شعر توں حاضری دا آغاز کرینا۔ توجہ کرنی ہے۔ میری سک دے مرن دا پوہ ڈھولا، زندگی توں جیون پچھیا کر۔ نوازش۔ میری سک دے مرن دا پوہ ڈھولا، زندگی توں جیون پچھیا کر۔ ہن آپ دی آپ نہ لاد کرا، آئے گئے توں پیون پچھیا کر۔ اور جیہڑا نیک صلاح ہووے چیر کے ہاں، اسے بشر توں سیون پچھیا کر۔ یا مار کے تھاں منکھیندیاں توں، کے ہے منکھیون پچھیا کر۔ مہربانی۔ تکلیف تاں ہوئی ہے سجناں دی، مہر آفتاب صاحب، تکلیف تاں ہوئی ہے سجناں دی، جداں ڈٹھیاں کاتب اکھ چوں، جو جیندی پاروں دیس توں وکھ ہویاں، اسے وکھ کر چھڈیا ہے وکھ چوں۔ اور کہیں دے سائے تلے ہوواں ڈر لگدا ہے، کہیں دے سائے تلے ہوواں ڈر لگدا ہے، جداں اپنے آپ دے پکھ چوں، جو رکھ خیر دے پاروں لئی اے، پر کداں خیر نکلسی رکھ چوں۔ مہربانی۔ اور تئیں تے ڈھگ اعتبار ہن، پر انج کر، اعتبار دا حلیہ دس ونج۔ جیہڑی وجہ توں کاتب توں میرا ہے، اس پیار دا حلیہ دس ونج۔ اور جیہڑا رچیا ہے تیرے سینے وچ، اظہار دا حلیہ دس ونج۔ یا انج کر جیہڑی تھاں مارے، اس مار دا حلیہ دس ونج۔ مہربانی۔ اور رکھ اس دے نال سلام دعا، جیہڑا بشر سلام دے لائق ہووے۔ الہام وی اسے تے ہوندا ہے، جیہڑی روح الہام دے لائق ہووے۔ اور رب اس نوں آپ مقام دیندا ہے، جیہڑا بشر مقام دے لائق ہووے۔ اوہ رکھدا ہے ریجھاں فجر دیاں، جیہڑا کاتب شام دے لائق ہووے۔ آخری شعر کہ انج اپنے آپ تے جبر چا کیتے، بن آپ ہی جبر دی پونگ اے۔ جو دکھ ویلے آکھیا ساہندا وت، ہن بن کے صبر دی پونگ اے۔ اور اکھیں تائیں وے وسیاں وسیاں ہن، بن ساون ابر دی پونگ اے۔ جو سکھ کیوں نہیں خبر بیمار دی لئی، بن کاتب خبر دی پونگ اے۔